وزیر مکمل شاہ صاحب جنت اختتام ہی جڑے باہر کھڑے ہو سارے دعا نے اندر شامل ہو جو مہربانی کرو گے آ جاؤ باہر جڑے کھڑے ہو مہربانی کر کے کہ تشریف لے آؤ اگیا وجو کہیں دی گل منی کرو مہربانی کرو گے تشریف لے آؤ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت باواز بلند نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت برائے خوشنودی امام زمانہ بلند تر صلوات دعا مانگ دی مرحوم عزیز غزنفر عباس دے ثواب دی خاطر میری زبان پہ جب بھی علی کا نام آیا بسم اللہ میری زبان پہ جب بھی علی کا نام آیا تو رسول پاک سے میری طرف سلام آیا اچھا جی ٹھیک بند کر اور بسم اللہ قصیدہ نہیں پڑھ جی الگ کرے داؤں تڑ پیو تبلیغ دے سلسلے میرے زندگی دے قیدی امام دا بچڑا جیندا نام قاسم وطن دے گستاخ ریایا دے لڑکیاں کولوں طرح طرح دے تانے جھل کے روندا گھر رہے ماں پوچھے قاسم کہے روائے آدھے اماں لوگ مینوں طرح طرح دے تانے ڈیندے نوں تسا مینوں اج تک نہیں دسیا میرا بابا کتھے گل بھائی پا کے دی دسن تے دل لائے اگر اس تو پیار ہوتا ہے میرا بابا کتھے تھے آؤ میں دسیں دیا اما فرماؤ بچڑے دا منہ چم کے میری سائڈ فرمے دیے تڑ پیو تبلیغ دے سلسلے وچ تے اج کل بچڑا بغداد معلوم پتا کرے جی بابا جی جی رو کے فرمیندی تڑ پیو تبلیغ دے سلسلے وچ اج کل بچڑا بغداد معلوم نہیں کٹا واسی غوت کتنی مدت دے باد ساڈا ضروری جڑا اجڑے گھر دیا دے آدھا ہو سی آدھا ہو سی میں کو منجار دو وہ میری کون چھوٹی اولاد ہے تڑ پیو تبلیغ دے سلسلے وچ تے اج کل بچڑا بغداد
معلوم نہیں کڈاول اسی ہوت کتنی مدد تدے بعد بسم اللہ جڑا اجڑ گھر دیا دے آدھا چھوٹی اولاد انہیں بڑے پتر 18 میری دھی فرمین تڑا پیو تبلیغ دے سلسلے وچ تے اج کل بچڑا بغداد معلوم نہیں کدا سی وہ کتنی متعدد باد بسم اللہ جڑا اجڑ گھر دیا دے آج چھوٹی اولاد ایک لفظ ہو سکتا بسم اللہ سر بسم اللہ بسم اللہ پیو تبلیغ دے سلسلے وچ تے اج کل بچڑا بلدا دے معلوم نہیں کدا ولدا سی وہ کتنی مدت دے بعد بسم اللہ کر بسم اللہ کر تڑ پیو تبلیغ دے سلسلے وچ تے اج کل بچڑا بغداد دے معلوم نہیں کدا ولدا سی وہ کتنی متعدد باد تڑ پیو تبلیغ دے سلسلے وچ تے اج کل بچڑا بلدا دے معلوم نہیں کدا ولدا سی وہ کتنی مدت دے بعد تہاڈی بے وسی تو صدقے واہ واہ بسم اللہ جی بابا جی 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 رو کے فرمین تڑ پیو تبلیغ دے سلسلے وچ تے اج کل بچڑا بغداد دے معلوم نہیں کدا ولدا سی وہ کتنی مدت دے بعد مجبوری بے گسی تو سکتے ایک فرمین تڑ پیو مظلوم کو آدھی ہو سی تے جڑا اجڑے گھر دیا دے آدھا ہو سی آدھا ہو سی میں کو انجار دو وہ مجبوں چھوٹی اولاد ہے چارا میری دھیان ان میں میرے پتر جی جی اچھا جی جی بابا رو کے فرمین تڑ پیو تبلیغ دے سلسلے وچ تے اج کل بچڑا بغداد دے معلوم نہیں کدا ولدا سی وہ کتنی
مدد دے بعد بسم اللہ بسم اللہ جڑا اجڑے گھر دی یاد آدا ہو سی میں کون دو میری بہو چھوٹی اولاد بسم اللہ ان بھی میرے پتر 18 میری دھیاں اچھا جی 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 رو کے پھر میں نے تڑپیو تبلیغ میرا عزیز ہے تمہاں نال گل تے بہنا کیا وطن تو ٹرتے ویلے ساری بہنی گل اس باہی چپائیاں کوئی ہاتھ چم رہی آئی کوئی سر چم رہی آئی منہ چم کے دیا بابے کول پیا وین جڑا پہنچے قدم تے ہاتھ لا کے آ کے جا دیا پوچھ دیا نی کہڑے جرم دے وچ تسا قید تھیو تے تہاڈی کیوں سنگین سزا اے اسا سنے اے زندان دے وچ رو کے فرمے بابے ساڈی طرف قدم تے ہاتھ لا کے آ کے جا اجڑیاں دیا پوچھتی نی کہڑے جرم دے تسا قید تھیو اے تہاڈی کیوں سنگین سزا اے اسا سنے اے زندان دے وچ وہ نیر ملدی بہن دی جا ہے واہ واہ تے کیا کہ بسم اللہ دیے تڑ پیو تبلیغ دے سل سلے وچ تے اج کل بچڑا بگدا دے معلوم نہیں کداور لاسی وہ تے کتنی مدت دے بعد صدقے بسم اللہ بسم اللہ کرا بسم اللہ رو رو کے میری مخدومہ پتر دا منہ چم کے آدھی بچڑا جو اس تو پیارا میں جو میرا بابا کتھے نارو جسے نیا تڑ پیو تبلیغ دے سل سلے وچ تے اج کل بچڑا بگدا دے معلوم نہیں کدا لاسی رو کے فرمائی او تڑ پیو مظلوم کواں دی جڑا اجڑے گھر دی یاد آدا ہو سی آدا ہو سی یہ میں کواں میری بہو چھوٹی اولاد میری زندگی گزر گئی میری اولاد چھوٹی ہے میرے مولا ساڈی جس تھوڑی جی عبادت قبول اور منظور فرما پورے دن کی مجلس لنگر نیاز ہر چکر تمام زاکرین و علماء دا پڑھیا میں حکیم دی نوکری اس پوری ٹیوٹی دا سوال عزیز غزل فرفاس دی روح جی سید مختار سن شاہ صاحب پورا دن بڑی ڈیوٹی دی